وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. اللهم صل على محمد وعلى آله بدر الدجى وعلى أصحابه نجوم الهدى. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. وقال النبي صلى الله عليه وسلم أنا ثمرة دعوة أبي إبراهيم. وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق ومحاسن الأعمال أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين
الصابرين والشاكرين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. سارے حضرات محبت نال سیندی ذات درود شریف پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام بزرگوں نوجوان ساتھیوں عزیزوں برادر عزیز بھائی محمد صدیق صاحب مدث اللہ العالی اور آپ دے رفقا بھائی محمد ریاض بھائی محمد اقبال اللہ انہ دی اس محنت کو قبول فرما دے ذریعہ نجات دا سبب جمعناوے. سٹیج تے جلوہ افروز استاذ العلماء حضرت مولانا مشتاق احمد صاحب مدث اللہ العالی تشریف فرمائن. انہاں دی قیادت دے اندر تسا حضرات دے سامنے چیدہ چیدہ باتاں گوش گزار کرے ساں. دعا ہے کہ اللہ اس محفل مجلس کو قبول فرماتے اساں ساریاں واسطے ذریعہ نجات جبڑاوے. اور جنہ میرے بھائیاں نے انتظام کیتے اللہ ہنہ دی جی جان مال اسباب عزت آبرو دی حفاظت فرماوے. دنیا آخرت یا کامیابیاں سرخرویاں نصیب کرے. میرے بھائیوں جنہ تعلق کملی والے محبوب دی ذات نال جڑ گئے سیدی نسبت دا صدقہ اللہ نے انہاں کو مرتبے اور مقام عطا فرمائے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائیں کہ کملی والے محبوب نے ایک مرتبہ کھانا تناول فرماون تو بعد اپنا ہاتھ مبارک رومال دے نال صاف کیتے. سید ہاتھ مبارک دی نسبت رومال کو نصیب تھئیے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ جدوں او رومال میلا تھی ویہا اساں او رومال کو کدہیں پانی دے اندر نہ دھوتا ہا جلد تنور سٹ لیندے آسے بھاو میل کو چیل کھاوین یہی پس اس رومال کو زوال نہ تھی نا. آپ فرمیندن کہ میرے کول مہمان آگئن. بانی بی بی کو حکم فرمائے کہ دسترخوان سجاؤ. جس ویلے بانی دسترخوان گھن کے آئیے اور رومال ذرا میلا نظرے آپ نے فرمایا کہ ایکو گھر ونجو جلد تنور سٹ دیو جس ویلے دھویچ پوے والا کٹ ڈوائے. مہمان حیران ہوئن. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت اقدس دے اندر عرض کر لگن آقا آئی تا بڑی عجیب بات ہے کہ کپڑا پانی دے وچ دھوئیں دے پانی وچ صاف تھیں دے تو سبانی کو حکم فرمائے تنور دے وچ سٹ دیو. بھادا کام میں ہر چیز کو جلا دے ونا لکڑ کو جلا دے وے لوہے کو جلا دے وے کپڑے کو جلا دے وے جڑی چیز بھاد وجود چاہوے اور جل سکتی ہے بچ نہیں سکتی. تھوڑی دیر بعد آپ نے بانی بی بی کو حکم فرمائے کہ دسترخوان دھویچ گیا اسی کٹا وہ. جس ویلے بانی نے جلد تنور دے وچوں اس رومال کو باہر کڈھے ایویں چمکدا آندا ہا جویں فیکٹری وچوں تازہ کپڑا بن کے باہر پہ نکلدا ہوندا. مہمان حیران ہوئے حضرت بادشاہ کو سمجھ نہیں پی آندی. آپ نے فرمایا بھائی اس رومال دے نال میرے کملی والے محبوب نے اپنے ہاتھ مبارک صاف کیتے ہیں. سید ہاتھ مبارک دے نسبت اس رومال کو جو نصیب تھائیے ایک دنیا دی بھا نہیں چلے دی. جیڑی چیز نال میرے سید نسبت جڑ پئیے یہ تو دنیا دی بھائے. تے جڑے جوان سیدنا صدیق اکبر دے مونڈھا تے لوہی ہاتھ رکھ کے میرا سونا نبی ہجرت والی رات سوار تھی گیا ہوئے اون صدیق دا کیا مقام ہو سی.
اچھی اکھوٹا سبحان اللہ. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. لقد جاءکم رسول من انفسکم عزیز عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. فرمایا خالق کائنات نے لوگوں تہاڈے اندر یہ جا عظمت اور شان والا محبوب بھیجے جڑے میرے محبوب کو اپنی امت نال اتنی پیار اور محبت ہے. میرا محبوب کسے کو تکلیف ایک مبتلا دے کے برداشت نہیں کر سکتا. اللہ فرمائے ہر بندے دے دل دنیا دا حرص ہے، مال دا حرص ہے، پراپرٹی دے دار دا حرص ہے، کوٹھے دے بنگلے دا حرص ہے، لیکن اللہ فرمائے میرے محبوب دے دل دے اندر اے حرص اور تمنا ہے جو میرا ہر امتی جہنم کول بچ کے جنت دا مستحق بن پوے. اللہ فرمائے وما ارسلناک الا رحمۃ للعالمین. فرمایا میرے پیارے محبوب اساں تہاں کو مجسمہ رحمت بنا کے بھیجے، خیر خائر رحمت بنا کے بھیجے، سراپائے رحمت بنا کے بھیجے. اے آپ کی نبوت شفقت رحمت ہے. حضور سی فرمینے جس ویلے بستر دوتر سمن واسطے آویں پہلے بستر کو ذرا چھڑ کیا کر متہی دے اندر کوئی موزی شاہ چھپی بیٹھی ہوئے تے کوئی تکلیف نہ پہنچا دے وے. اے میرے سونے نبی دی رحمت ہے. آپ نے فرمائے جس ویلے رات نہ سم کے اٹھے اپنی جتی پاون لگے، اپنی جتی کو چھڑکا کر صاف کر کے پاتا کر متہی دے اندر کوئی موزی شاہ بیٹھی ہوئے تے کوئی تکلیف نہ پہنچا دے وے. اے میرے سونے نبی دی رحمت ہے. آپ نے فرمایا جس ویلے پانی پیون لگے توجہ دنال ہی گزرا دے گھٹا کر تسلی کر کے متہی دے اندر کوئی چیز ملی ہوئی ہوئے، کک بہار وچ نہ ملے ہوئے ہوئے، صاف شفاف ہوئے، تسلی کر کے پیتا کر. اے میرے سونے نبی دی رحمت ہے. متہ تے کو کوئی چیز تکلیف دے دے وے، سمرہ میں تے بستر تے کوئی چیز چھپی ہوئی ہوئے تے کوئی تکلیف نہ دے دے وے. جتی پاون لگے متہ کوئی چیز چھپی ہوئی ہوئے تے کوئی تکلیف نہ دے دے وے. پہلے اپنی جان پڑتال کیتی کر والہو چیز کو استعمال کر. میرے سونے نبی دی رحمت ہے. سیدھی شفقت رحمت عمل کرے سے دنیا بھی سونی ہو سی تے آخرت بھی سونی ہو سی. حضور پاک صلی اللہ علیہ وسلم دی نظر مبارک گئی ہے. صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین غزوہ احزاب دے اندر جگو خندق آتے ہو سارے صحابہ خندق کھڑے کھدے دن کئی نہیں دفعہ کہیں کسی صحابی نے اپنے پیر دوتے دو پتھر بدے ہوئے اپنے وجود کو جھلن واسطے. کسی صحابی رسول نے ترائے پتھر بدے ہوئے. خود اللہ دے نبی نے بھی اپنی وجود مبارک دے دو پتھر بدے ہوئے. آفر میں دیا اللہم احجنی مسکینا وعبتنی مسکینا وعجرنی فی زمرت المساکین. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے غریبی کو پسند فرمائے، مفلسی نداری کو پسند فرمائے. حالانکہ اللہ فرمائے میرا سونا محبوبہ اگر تو چاہے تو میں احد پہاڑ کو تیرے واسطے سونا بنا دے وہاں. حضور سی فرمائے نہ میرا اللہ میں کو سونا نہیں چاہیے دا، میں کو دنیا نہیں چاہیے دی، میں کو دنیا دے خزانے نہیں چاہیے دے، میں کو مسکینی والی زندگی چاہیے دی ہے، غریبی والی زندگی چاہیے دی ہے. میں غریب ہوا دنیا تے مسکین ہوا، دنیا تو رخصت ہوا تاں بھی مسکین ہوا، قیامت والے نہیں میں کو مسکینہ تے غریباں دی صف داخل تا فرماویں. آپ نے فرمائے بادا الاسلام غریبا وسیود غریبا
لوگو دین تی ابتداوی غریب لوگیں کول تھئیے انتہاوی غریب لوگیں کول ہو سی سب تو پہلے کلمہ پڑھنے والے کملی والے محبوب دی ذات غریب لوگ ہیں اور آپ نے فرمائے قرب قیامت نزدیک غریبوں دے کول دین دی شمع پاکی ہو سی عمرہ دین دے کول دور تھی ویسے اس واسطے حضور سی فرمایا الفقراء امتی ملوک اہل الجنہ میری امت فقراء غریب بہیز دے محل دے مالک ہو سن بشرط اے جو غریب سنہ نبی دے نقش قدم تے چل پوے ایدہ اٹھنا بھی حضور دی سنت مطابق ہوئے ایدہ بہنا بھی حضور دی سنت مطابق ہوئے ایدہ کھامنا بھی حضور دی سنت مطابق ہوئے ایدہ پیونا بھی حضور دی سنت مطابق ہوئے ایدی شادی بھی حضور دی سنت مطابق ہوئے ایدی غمی بھی حضور دی سنت مطابق ہوئے زندگی در نشیب و فراز نشست و برخاز کملی والے محبوب دی سنت مطابق ہوئے اے خوش نصیب جس ویلے دنیا تو رخصت پتھیں دے خاتمہ ایمان تے تھی پہ دنیا بھی سونی تے آخرت بھی سونی صحابہ کرام دی کیفیت پیڑ دوتے پتھر بدے ہوئے بخ دی وجہ کول حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ہیں انہوں نے حضور پاک صلی اللہ علیہ وسلم سمیت صحابہ کرام نے پتھر اپنے وجود دوتے بدے ہوئے گھر تشریف گھننے گھر والی کو پوچھنا کیتے کوئی چیز کھاون دی گھر دے اندر ہے گھر والی عرض کرنے لگی ہے سنہا ایک لیلہ کھڑے 2-3 کلو گوشت نکل سی اور 2-3 کلو جوے دا اٹھا ہی موجود ہے آکھن لگے تو سب تیار کرو میں منجا حضور پاک صلی اللہ علیہ وسلم کو دعوت دے آؤں گھر والی آکھن لگی خیال کرا ہے سہی کو دساڑی وہے جو اتنا انتظام ہے مطلب ساری جماعت صحابہ دی لگی آوے تو سکو شرم ساری نہ تھی میں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر حاضر ہوئیں آکے الکن لگن آقا میری گھر والی نے تمہاری دعوت انتظام کیتے تو سمجھ لو اپنے نال 2-4 صحابہ بھی نال گن لو رحمت والے نبی نے جس والے حضرت جابر دی بات سنی ہے آپ نے اعلان فرما دیتے فرمایا خندق والو سارا کم چھوڑ دے میرے قریب آونو میرے جابر نے آج تمہاری دعوت انتظام کیتے سارے یار خوشی دی وجہ کولو چھل دے اندر سارے یار کٹھے تھی کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر حاضر ہو گئے حضرت جابر موچھن دل دے اندر پریشان حال ہیں آقا انتظام تا اتنا کوئی نہیں 1000 صحابی ہے اور حالت ہے کوئی ایک نہیں دا بکھا ہے کوئی 2 نہیں دا بکھا ہے کوئی 3 نہیں دا بکھا ہے این حساب نال 1400 صحابہ دی جماعت ون بن دی ہے آقا انتظام تا اتنا ہے حضور سے فرمائے جابر جا ون کے بکری کو زبا کر لیلے کو زبا کر گوشت بنا تیار کر کے رکھ دے اٹھے کو لو کے رکھ جو جب تک میں نہ آواں ہنڈیا چلے تے نہیں چڑھاونی جب تک میں نہ آواں روٹی پکاون شروع نہیں کرنی للو تو سے انتظام کرو حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گھر آئیں گھر والی کو آ کے رسائنے ہوتا ہے دعوت انتظام کیتے پر اللہ دے نبی نے اعلان فرما دیتے سارے صحابہ دی جماعت لگی آندی ہے گھر والی رومن لگ گئی ہے آکے سہی کو دسایا حاوی جو سارے کول اتنا انتظام ہے آپ نے فرمائی میں حضور سے کو دسا دیتے اتنا انتظام اسا کر سکتے ہیں گھر والی آنکھیں لگی ہے ول تو مونجھا نہ تھی پریشان نہ تھی ول انتظام جانے تے سونا نبی جانے اچھی اچھی اکھوچا سبحان اللہ حضور پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوئے آپ نے فرمایا جابر گوشت تیار ہے جی آقا ہنڈیا کھنو چولہے دوتے چڑھاؤ اٹھا کتھا ہے آقا تیار تھیا ہوئے رکھیا ہوئے ہے رحمت والے نبی نے اپنی لعا مبارک اٹھے دے اندر بھی لئیے برکت کی دعا فرمائیے اپنی لعا مبارک سالان کے اندر بھی لئیے برکت کی دعا فرمائیے فرمایا جابر ہن پکاون شروع کر دیو دو عورتاں بلہا دیو روٹی پکاون دے ہوتے دو 3 بندے بلہا دیو کھاون دے ہوتے تو روٹیاں چیندہ سالن پیندہ تے سارے صحابہ کو بلہا کے کھویندہ حضرت جابر آدن پیدا کرن والے رب دی قسم ہے ایک صحابی کوئی 2 نہیں دا بکھا کوئی 3 نہیں دا بکھا کوئی 4 نہیں دا بکھا فاقد عالم خواہ میرے سینے جو دعا فرمائی
فرمائیے، برکتی دعا فرمائیے، اپنی لعا مبارک ملائیے۔ نتیجہ کیا نکلے؟ سارے صحابہ کھانا کھا کے سیر تھی گئے، سارے صحابہ سیر ہو کے خوش خوش دعاواں دے دے ہوئے واپس چلے گئے، نہ روٹی مکنے جان دیے نہ سالن مکنے جان دے۔ نسبت جو سیدی لعا مبارک دی نصیب تھی پئیے۔ اور صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین بیان فرمائیں کہ جنہوں اللہ دا نبی وضو مبارک فرماؤن واسطے باہمنا سید وجود مبارک نہ لگے ہوئے پانی دا قطرہ صحابہ زمین تے نہ ونجھنے دیا، ہتھاں تے جلیں دیا، جھولی میں چلیں دیا، بطور برکت اپنے وجود ہوتے پھیر گن دیا، اور جیرے یار دا ہاتھ نہ پہنچے آڈو جے یار دا ہاتھ ہوتے ہاتھ مارتے بطور برکت پھیر چھڑے لا۔ اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات صحابہ کرام دے درمیان جو سولہ تشریف فرما ہوئے نہا اللہ دی رحمت دی نکری برسات ہی دی کھڑی ہوں دی ہے۔ صحابہ بڑی عظمت شان والے، کیوں انہاں دی نسبت جو کملی والے محبوب دی ذات نال جڑ گئی ہے۔ ایک صحابی رسول نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے پسینے مبارک والا خوشبو دا قطرہ محفوظ کیتا ہویا ہے۔ جمعۃ المبارک والے نے غسل کر کے عمدہ پوشاک پا کے سید پسینے مبارک والی خوشبو کو اپنے وجود تے لا کے جوان مسجد نبوی دے اندر داخل ہوئے۔ آپ دے پسینے مبارک والی خوشبو ایویں میں کیے پوری جماعت صحابہ دوتے خوشبو دا غلبہ تھی گئے، حتیٰ کہ اللہ دے نبی نے ارشاد فرمائے میرے صحابی میرے قریبا اتنی قیمتی خوشبو تے کو کتھوں مل گئی ہے؟ اپنے وجود دوتے لا کے اندر داخل ہوئیں، تیرے وجود تے لگی ہوئی خوشبو جو مہکی ہے مکنج نہیں پیا دی، ادھر سا او میرے صحابیاں اتنا مہنگی تے قیمتی خوشبو کتھوں خرید کر رہی؟ صحابی رسول حال کر دے آقا ایک کسی دنیا دے مصنوعی مرکز تو میں خرید کر کے نہیں آیا، میں کوئی ایو جے مرکز دے محور تو خوشبو دا قطرہ نصیب ہوئے کائنات والیاں کو ملنے چ نہیں آدھا آقا تورے پسینے مبارک والا خوشبو دا قطرہ محفوظ کیتا ہویا ہے، حکو اپنے وجود تو تلا کے آیا۔ یہ وجہ جو سید پسینے مبارک والی خوشبو جو مہکی ہے پوری جماعت صحابہ دوتے غالب آ گئی ہے۔ عام انسان کو پسینہ آوے وجود جو بدبو آن لگ ونجے، کپڑے بھی تو بدبو آن لگ ونجے، لیکن اللہ دے نبی کو پسینہ آوے امبر تے کستوری کل بد کے خوشبو آن لگ ونجے۔ عام انسان ہاتھ اٹھاوے لوگ آگن ہاتھ لے کر اللہ دے نبی نے ہاتھ جو اٹھائے انگلی مبارک دا اشارہ جو فرمائے اللہ نے آسمانہ دے چند کو دو ٹکڑے کر کے محبوب دے قدمہ دے اندر بھیج دیتے۔ سیدے مبارک والی اللہ خوشبو، سید لعا مبارک والی اللہ خوشبو، سید ہاتھ مبارک والی اللہ خوشبو، یہ دی نسبت سیدی ذات نال جڑ دیئے، سیدی نسبت دا صدقہ اللہ مرتبے اور مقام دیندہ ہے۔ اما آمنہ سلام اللہ علیہ ارشاد فرمینر جدو میرا سونا محبوب میرے شکم مبارک اندر تشریف فرما ہوئے، آپ دی آمد دی برکت نال میرے وجودت خوشبو ماتے حبکار پیدا تھی گئے، میں بستر تے بہنیا تا بستر خوشبو دارے، برتن کو ہاتھ لینیا تا برتن خوشبو دارے، جنہیں محلے تے گلی بھی تو گزر دیا اور محلہ تے گلی بھی خوشبو دے نال مہکن لگویں دے، حبکار خوشبو ماں دے آوان لگویں دے، جنہیں سہیلی میرے ہاتھ نال ہاتھ ملا دیئے ان دے ہاتھ میں تو ہی خوشبو آوان لگویں دیئے۔ سارے سہیلیاں حیران تھی کہ پوچھنا کرنے نامنا بی بی اتنا قیمتی تے مہنگی خوشبو تے کو کتھوں مل گئی ہے؟ اما جواب دے دیئے دنیا دی مصنوعی خوشبو نے جنہوں دا خالق کے کائنات نے میرے شکم مبارک دے اندر کملی والے محبوب دے پیدا ہونے دا انتظام فرمائے۔ اے سیدی آمد دی برکت ہے کہ میرے وجود خوشبو مکھنت نہیں پیان دی۔ اچھی اچھی کچھ سبحان اللہ۔ سارے عورتاں چل کے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ڈاڈی حضرت عبد المطلب دی گھر والی دے کول پہنچے، مہربانی فرماؤ آمنہ بی بی کو منع کرو، اتنا تیز خوشبو لا کے چل دی حق نہیں بندا۔ آمنہ بی بی بیوہ عورت ہو کے اتنا تیز خوشبو استعمال کرے، منع فرماؤ۔ سردار چل کے آیا بیٹھے میری بیٹی میں بھی محسوس کرے نہ ہم خوشبو عجیب و غریب سنگئی دیں دیئے، لیکن ساری برادری شکیل کر دیئے جو آمنہ بی بی اتنا تیز خوشبو استعمال کر دیئے
ہے مہربانی فرما میری بیٹی خوشبو دا استعمال نہ کر حضرت عبداللہ اللہ کو پیارے تھی گر تیرا آمن منجن والا کوئی نہیں خرید و فروخت کرن والا بھی کوئی نہیں اتنا مہنگی تے تیز خوشبو استعمال نہ کر اماں دے اکھاں وچ تو آنسو دی برسات لہ پئی ہے رو کیا کر دیا ابا دنیا دی مصنوعی خوشبو نہیں جنوں دا خالق کائنات نے میرے شکم مبارک دے اندر کملی والے محبوب دے پیدا ہون دا انتظام فرمائے اسی دی آمد دی برکت ہے جو میرے وجود ہے خوشبو مکنے چ نہیں پیاں دی اماں فرمیتی ابا اتنا تک محدود نہیں آپ دی امت تو پہلے جس میں بکرے کو گھر دے وچوں باہر کڈاں گا اور میں انہاں کو کہن کے پہاڑ دے دامن تے وادی دے وچ ونجن لگا ہاں میرے بکرا میرے اگے اگے چل جان میں ہنے تے پچھو پچھو چل دیا میں لیکن جدوں دا صاحب کمال میرے شکم مبارک دے اندر تشریف فرما ہوئے اج جس ویلے میں بکرے کو گھر دے کول باہر کر دیا سارا بکرا مڑ کے سر جھکا کے میرے پچھو آ کے کھڑیاں تھی میں ہنے کو اگو چلاون دی کوشش کرنی ہاں ول مڑ کے پچھو آ کے کھڑیاں تھی میں کو غصہ ہے کہ ہنے کو مار کے اگے چلاواں جس ویلے میں غصہ کرن لگیاں آواز سنی رہن لگی آمنہ بی بی انہ دا قصور نہیں اللہ دی ذات نے تیرے شکم مبارک دے اندر یہ جے عظمت اور شان والے محبوب دے پیدا ہون دے انتظام فرمایا ہویا ہے آج تو بات تو اپنے کو چل سے ساری خدا دی خدائی تیرے پچھوں پچھوں چل سی آواز دی بشرا لگیا آمینہ فإنکی قد حملت بالسید والآخرین فإذا ولدت فسمیہ محمد سارے آخر صلی اللہ آواز آدھی آمنہ بی بی مبارک ہوئی اللہ فرمائے پہلے نبی علاقے دے نبی ہن پہلے نبی صوبے دے نبی ہن پہلے نبی ضلع دے نبی ہن پہلے نبی چند وسطیاں دے چند لوگاں دے نبی ہن اللہ فرمائے میرا نبی عثمانہ دا نبی میرا نبی زمینہ دا نبی میرا نبی سورج دا نبی میرا نبی ستارہ دا نبی میرا نبی شمس و قمر دا نبی میرا نبی شجر و حجر دا نبی میرا نبی بر و بحر دا نبی میرا نبی علماء دا نبی اسفیاء دا نبی اتقیاء دا نبی اپنی دا نبی پھگانے دا نبی بلکہ نبیاں دا نبی اللہ فرمائے میرے پیارے محبوب اعلان فرما رہے ہو قل یا ایوہا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ فرمائے میرے پیارے محبوب اعلان فرما دو جس مقام تک میرے خالق کائنات دی خدائی ہے اس مقام تک محمد مصطفیٰ دی مصطفی ہے حضور سے فرمینیاں لوگوں سلاسون دجالون کذابون ویزعمون انہو نبی اللہ لا نبی آبادی او لوگوں میرے بات نہیں ایسے دجال جھوٹے بدبخت لائن کانے آسن جڑے آتے نبوت دا دعویٰ کرے سن لیکن ہو سن سارے دے سارے جھوٹے کیوں جو میں آخری نبی ہاں آخری رسول ہاں میرے بعد کہیں نبی نہیں آونا میرے بعد کہیں رسول نہیں آونا میری امت بعد کہیں امت نہیں آونا میں نبی بھی آخری میری امت بھی حضور دی ختم نبوت یقین کامل رکھنا بول سی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ ارشاد فرمیندن اگر کوئی دنیا دا کانا دجال لئین پیمان بدبخت اٹھی کھڑے تے دعویٰ کرے نبوت دا کہ میں نبی ہاں تو کہیں بندے ہوں دے کول پوچھنا کیتے جو تے جو نبوت دا دعویٰ کیتے تیری دلیل کیا ہے امام سے فرمیندن دلیل پوچھنا اللہ پہلے کافر ہے او بھئی مانڈو جنم پر دے کافر ہے جلے رب نے فیصلہ دے دیتے جو میرے محبوب دے بعد کہیں نبی آونا ہی نہیں وال دلیل کیوں ودا پوچھ دے جب رب نے فیصلہ دیتے کہ میرا محبوب آخری رسول آخری نبی آپ تو بعد کہیں نبی تے کہیں رسول نہیں ہونا حضور دی ختم نبوت یقین ہے کامل رکھے سوں دے وال ساری دنیا بھی سونی تے ساری آخرت بھی سونی امامنا سلام اللہ علیہ ارشاد فرمیندن جس ویلے میں پہاڑ دے دامن دے اندر چل دیاں جڑے نکیلے پتھر تے کانٹے میں کو چب دیاں میرے پیران دے اندر لگ دیاں اج محبوب دی آمد دا صدقہ میرے پیران دے تلے ریشم بن ویندن آپ فرمیندن جدوں میں کومے دو تے پہنچ دیاں نا
نال والے صحیح نو انتظار بیٹھے آمنہ بی بی آسی انہی برکت نال پانی کناریاں دے اتے آسی اسم یا اپنے ضروریات کو پورا فرمے سو اما سین فرمے دیا جس ویلے میں کنویں دوتے قدم رکھ دیا پانی کنویں دی تاوی ٹوٹھی دے کناریاں دوتے آویں دے نال والے سارا سہیلہ میں کو پکڑ کے بلا دیں دے اما مہربانی فرمائی تھی تشریف رکھ تیری برکت نال پانی کناریاں دے اتے آگئے اسا اپنے ضروریات کو پورا کر گنو تو آخر دے وچ استعمال کریں اگر پہلے استعمال کر کے چلی گئی ہوں وال پانی کنویں دی تاوے چلاوے سی ورسا کو چھکنا پوسی تے محنت کرنی پوسی اما سین فرمے دیا جتنی دیر میں کنویں دوتے بیٹھی رہویں دیا پانی کناریاں دوتے ٹھاٹھا نہیں نہ رہویں دے اور جس ویلے کنویں کو چھوڑ کے چل دیا پانی کنویں دی تاوے چلاویں دے جس ویلے پہاڑ تے دامن تے وادی دے اندر پہنچ دیا آسمان تو بادل دا ٹکڑا میرے سر دے اتے سایہ کر کے پہ چل دا ہوں دے اجا پیٹ وچا سونا امی جنت دیاں سیرہ کر لے اجا پیٹ وچا سونا امی جنت دیاں سیرہ کر لے کوئی دا پانی اچھا تھی میں بوکے تو بغیر بھر لے کوئی دا پانی اچھا تھی میں بوکے تو بغیر بھرے آمنہ کیوں لے دی خوشبو آمنہ کیوں لے دی خوشبو پچھا سورے ابو آکے بچے دے فیضان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن کل انبیاء تو بالا کل انبیاء تو بالا رب تو بعد کملی والا ایہو سادہ ہے ایمان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن جڑے پاسے امی جاویں بدالو تو چھاں کر رہے جڑے پاسے امی جاویں بدالو تو چھاں کر رہے ہار دا مہینہ توڑے دھوپیران دی پرے پرے جون دا مہینہ توڑے دھوپیران دی پرے پرے مانی بھی کرتے خان سلام پہاڑ بھی کرتے خان سلام ایہو دے خان پیغام آمن والا ہے مہمان سونے عربی دی شان کی تھی رب نے بیان دیکھو پڑھتے قرآن اما آمنہ سلام اللہ علیہ ارشاد فرمیدن غربت دورہا جس ویلے میرا محبوب میرے شکا مبارک دندر تشریف فرما ہوئے میرے پیران دے اندر دتی مبارک پیدا ہوندی ہے سیدھی نسبت دا صدقہ میرے پیران دے تلے پتھر ریشم بنوینر کانٹے ریشم بنوینر لوگاں دے ماما کو تکلیفاں تھینر میرا وجود ہر قسم دی تکلیف کول پاک ہے لوگاں دے ماما دے وجود پھولوینر میرا وجود پھولن کول پاک ہے لوگاں دے ماما دے وجود خلاصت نال بھرے ہوئے ہوندر میرا وجود ہر قسم دی خلازت کول پاک ہے میرے محبوب دی عظمت شان ہے میں دہ دیاں کسی ویلے رات دا وقت سمہ جو صحیح پہانا دوتے چڑھی نظر دیاں آسمانہ دوتے اردی نظر دیاں عجیب و غریب مشاہدات اما ڈیٹھن اور اپنے نال والے سہیلے کو بیان فرمائیں رات دمائی میں عجیب و غریب خواب لے دیاں زمانہ جاہلیت رسم و رواج کے مطابق سہیلے آنکھ لیکن آمنہ بی بی معلوم تھی نے تیرے اتے جادو دا اثارے جنات دا اثارے ہی میں کر دو لوہے دی کڑی پاچا تے تو درا کرے خوابیں کول پچوے سے کیوں جو بندہ سمجھتا ہے جو لوہا میرے کول ہوئے تو میرے قریب کیسے نہیں آ سکتی جنات بھی نہ آسی تو بھی کیسے نہ آسی آج تو کچھ عرصہ پہلے جس ویلے شادی دی تاریخ پاویں نا دلہے دے ہاتھ سچ لوہے دا پید پکڑا دے دیا خیال ہوندا جو ہی دے قریب جنات نہ آسر کیسے نہ آسی اگر لوہا رکھوالا ہویا تو لوہار ہک بھی نہ مر رہا سارا دن لوہے دے نال سنگت ہے زندگی دے موت دا مالک کون ہے کچھ ہی بولو چاہ زندگی دے موت دا مالک کون ہے اما فرمے دیئے عورتیں سہیلے نے میں کہوں زمانہ جاہلیت رسم و رواج دے مطابق لوہے دی کڑی تا بھواری تھی میں پا چھوڑیے لیکن رات دا جس ویلے میں ستیاں خوابت میں ڈٹھے نورانی چہرے والے دراز قد گھنگرالے والے بزرگ دی زیارت ہوئی ہے آپ نے فرمائے آمنہ بی بی کیا کہتے ہی اللہ کریم نے تو کوئی ہو جا عظمت اور شان والا محبوب عطا فرمائے اور تن لوہے دا کڑیا چپاتن آپ نے اشارہ جو فرمائے لوہے دی کڑی ترٹتے دو ٹکڑے ہو کے زمین دو توان ڈھٹیے اما سین فرمائے دیئے میں پوچھنے لگیا سونا تو سن کون ہو آپ نے فرمایا میں ابراہیم خلیل اللہ
او ابراہیم خلیل اللہ جڑا اللہ دے گھر بیت اللہ دے دروازے تے کھڑا ہو کے اللہ تبارک و تعالی دی ذات کول دعاواں کر کر کے محبوب کو منگن والا ہے۔ حضرت ابراہیم جس ویلے بیت اللہ دی تعمیر مکمل کر چکے ہیں، آپ نے فرمایا بیٹا اسماعیل جی ابا سیاں، فرمایا میرے قریب آ، میں دعا دے چند الفاظ آتا تو آمین ادا۔ حضرت ابراہیم خلیل نے پہلے دعا کی تھی اللہ ساری محنت کو قبول فرما، قابلیت شرط نہیں قبولیت شرط ہے، سارا تو ہی کرن تو بعد آپ نے نتیجہ کر دیا ربنا وبعث فیہم رسولا، اللہ نے حکم فرمائے میں محنت دنال تیرا گھر تیار کیتے، تیرا گھر بیت اللہ تعمیر تھی گئے، ہندی آبادی واسطے میں کوئی ایک محبوب عطا فرما۔ اللہ سولے دنیا دے ہوتے امتحانت کامیاب ہومن تو بعد بیٹا باپ کو انعام منگ دے، شاگرد استاد کو انعام منگ دے، چھوٹا وڈے کو انعام منگ دے۔ اللہ جی میں تو حکم فرمائے دائی میں اویں کریں دایا، تے حکم فرمائے آزر دے مقابلے ڈٹ ون، نمرود دے مقابلے ڈٹ ون، میں نمرود دے مقابلے ڈٹ گیا، تے حکم فرمائے آزر دے بتاں کو ٹکڑے ٹکڑے کر کے رکھ دے، رب میں دے بتاں کو ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیتے، تے حکم فرمائے اسماعیل نال پیار کرن چھوڑ دے، رب میں اسماعیل نال پیار کرن چھوڑ دیتے، تے حکم فرمائے اسماعیل و حاجرہ کو جنگل بیابان وادی وچ ملا کے آ، اللہ میں اسماعیل و حاجرہ کو جنگل بیابان وادی وچ ملا کے آ گیا، اللہ تے حکم فرمائے اسماعیل دے گلے تے چھری چلا دے، میں اپنے چاند جیسے بیٹے دے گلے تے چھری رکھ چھوڑیے، اللہ جی میں تو حکم فرمائے نائی میں میں کریں نایا، پہلے تیری واری ہے ہی ہون میری واری ہے، انہاں سارے انعامات دے بدلے میں رب تیرے میں خلیل تیرے در تے جھولی پھیلاتے مقدہ کھنا ربنا وبعث فیہم رسولا۔ حضور فرمائے دینا سمرہ تو دعوت ابی ابراہیم، میں اپنے اب ابراہیم دی دعا دا سمرہ ہوں۔ حضرت خلیل نے مانگ دیکھیں دے خالق کائنات دی ذات کو مدنی کریم علیہ السلام کو، اتنی عظمت اور شان والا محبوب ہے۔ اما حسین فرمائے دیا جس ویلے میرے محبوب دی پیدائش دا وقت آئے، میرے گھر دے اندر غربت آئی مفلسی آئی، میرے کول اتنا تیل کوئی نہ ہا، دیوے کو روشن کر کے رکھا ہا چا۔ اما فرمائے دیئے ہاں جس ویلے محبوب دے نور نبوت دا کرنا میرے شکم مبارک تو باہر آئیں، میں ڈٹھے سارا کمرہ میرا روشن تھی گئے، آسمان روشن تھی گئے، زمین روشن تھی گئی ہے، ساری کائنات روشن تھی گئی ہے، میرے سونے نبی دے نور نبوت دا کرنا اس جگہ تے پہنچے جتنا سورج دی روشنی نہیں پہنچ سکتی، چاندر دی روشنی نہیں پہنچ سکتی، ساری کائنات روشن تھی گئی ہے، اور ساری کائنات دے پردے میرے اکھن دے کو ہٹا دیتے گئے، میں اپنے اکھنال بیٹھی رہ دیا، ہزارہ سال دا چلتے ہوئے جخاتش کدا کچھ دا ہوئے رہ دی بیٹھیاں، ایوان کیسر و کسرا دے محلہ دے کنگرے ٹھان دے ہوئے رہ دی بیٹھیاں، شام دے بازاراں میں جو ٹھان دے قطاراں کو چلتا ہوئے رہ دی بیٹھیاں، اور ساری کائنات دے بتاں دے پجاری بتاں دے کو بے کہ یا سنم دے آوازہ لئی بیٹھن، ساری کائنات دے بت ٹھٹھل زمین دے ہوتے منہ دے پر انہاں دے بتاں دے پجاری حیران تھی کہ ہاتھ جوڑی کھڑے سادے معبودو آج تک وہ کیا تھی گئے، پہلے تو وڈی رونق نال بیٹھے رہے میں دے آوے، آج کیوں زمین تے ڈھان دے پیو، سارے بتاں دے محوی تو آواز آئیے، وہ خالق کائنات دی توحید دے مبلغ محبوب آ گئے، جڑا اعلان کھڑا کریں دا اسی و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ سیدہ موجود ان امہ دی جھولی مبارک دے اندر، پر خالق کائنات نے ساری کائنات دے پردے اٹھا کے در محبوب دی امہ دے اگو، آج میرا سونا نبی اپنے روزے مبارک دے اندر آرام فرما ہے، اور سید نور نبوت دا صدقہ اللہ نے پوری دنیا کو روشن فرما چھوڑے، ساری دنیا روشن ہے سوئے محبوب دے نور نبوت دے صدقے، اچھیا پوچھا سبحان اللہ۔ کسی دے گھر بچہ پیدا تھی وے برادری مبارک باد دیں دیئے، کسی دے گھر بچہ پیدا تھی وے رشتہ دار مبارک باد دیں دے، کسی دے گھر بچہ پیدا تھی وے قبیلہ کمبہ چل کے مبارک باد دیں دے۔ آج حضرت عبداللہ زندہ نہیں، اللہ نے عظمت اور شان والا محبوب جو عطا کی تے، اللہ فرمائے
رشتہ دار آمن یا نہ آمن، ہاشمی قریشی آمن یا نہ آمن، پر میں رب سب انتظام آپ فرما دینا۔ اللہ نے آسمانہ تو نورانی فرشتوں دی جماعت بھیج دیتی ہے، نورانی ملائکہ سیدھے در اقدس دوتے کھڑے ہو کے صف بستہ کھڑے ہو کے سلام پیش کھڑے کریں۔ اونچی اپٹا سبحان اللہ۔ سارے نورانی ملائکہ محبوب در اقدس تے حاضر ہو کے بڑی ادب نال سلام آمنہ کلال محبوب سبحانی، سلام آمنہ کلال محبوب سبحانی، سلام فخر موجودات فخر نو انسانی، تیرے آنے سے جو نبی آ گئی گلزار ہستی میں۔ اور نورانی ملائکہ اتنا خوشیاں کیوں کھڑے منے دے ہو، اتنا خوشیاں دے نغمات کیوں کھڑے گاں دے ہو، خوشیاں دے سہرے کیوں کھڑے گاں دے ہو؟ سارے نورانی ملائکہ عرض کر دینا جیسا خوشیاں کیوں نہ مناؤں، جیسا خوشیاں دے نغمات کیوں نہ گاؤں۔ اللہ نے ایہو جا عظمت اور شان والا محبوب عطا کیتے، جڑا محبوب صفا مروہ تے پہاڑاں تے چڑھ کے اعلان کھڑا کرے ناؤسی ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ سید الکونین صفا مروہ دے پہاڑاں تے کھڑے ہو کے اعلان کھڑے کریں دے ہو سنوے لوگوں کوئی نہیں شریک یوں دا، اگو بے شک کوئی نہیں شریک یوں دا، حاجت روا خدا ہے کوئی نہیں شریک یوں دا، حاجت روا خدا ہے شہواں دا بادشاہ شہواں دا بادشاہ مشکل کشا خدا ہے کوئی نہیں شریک یوں دا۔ دنیا کو چھوڑے بندیاں دل رب دے نال لاویں، رو رو کے سجدے دے وچی سنے رب کو تو مناویں، رو رو کے سجدے دے وچی سنے رب کو تو مناویں۔ مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ سندا صدا خدا ہے۔ ہر پاسو بندہ جس ویلے بے بس سی ونے پیچھے جلو خدا دے در دے تو پہلے خدا دے در تے چلے ہوں تو اللہ پاک سارے ضروریات کو پورا فرما دے ہوئے، جو حاجت روا مشکل کشا آپ جو ہے نا۔ امام سلام اللہ علیہ ارشاد فرمیندن محبوب دی عظمت کو دیٹھے، محبوب دی شان کو دیٹھے، رفعت اور بلندی کو دیٹھے، اماں نے رو دیتے کاش کہ حضرت عبداللہ زندہ ہوئے نا، اپنے محبوب دے حسن کو دیکھے نا، اپنے محبوب دی سیرت کو دیکھے نا، اپنے محبوب دی صورت کو دیکھے نا، اپنے محبوب واسطے خوشیاں دے ڈھیر لا دے نا، اور کسی ویلے میرا محبوب اپنے ابا دے مونٹھے تے بیٹھے پیاندہ ہویا، اور کسی ویلے میرا محبوب اپنے ابا دی انگلی نب کے پیاندہ ہویا، میں گھر کھڑی ہو کے انتظار کھڑی کر دی ہوا، میرا محمد پیاندے ابے دے نال پیاندے مونٹھے تے بیٹھے پیاندے، اور مکہ مکرمہ دے بازار دے وچوں پیاندے۔ اماں نے جس ویلے رو دیتے رحمت خداوندی نے حضرت آمنہ دے دل کو دلاسا دیتے، اللہ فرمائے آمنہ گھبرا نہیں، اے محبوب کلہ تیرا نہیں محبوب میرا ہے، ایک کھلونا مقصی تو میں چادر کو کھلونا بنا دے سا، انگلہ وچوں پانی دے چشمے جاری کرا دے سا، میں درختہ کو سلامی دیوا دے سا، پہانا کو سلامی دیوا دے سا، اندہ سمنٹ دل کیسی تا حتیم سما دے سا، اندہ سیت دل کیسی تا میں رب آسمانہ تے صدا گنسا۔ اللہ فرمائے انتظام میں خدا خدا فرمائے سا
آسمانہ کو سجا دے ساں زمینہ کو سجا دے ساں سدرۃ المنتہا کو سجا دے ساں جنت کو سجا دے ساں جہنم دے دروازے بند کرا دے ساں جبریل کو خادم بنے ساں جنت دی نورانی براق تے سوار کرے ساں 70,000 نورانی ملائکہ سجے کھبے اگے اور پیچھے چلے ساں سوا لاکھ انبیاء کو بیت المقدس سے انتظار ملا چھوڑے ساں محبوب دی آمد دے سوا لاکھ انبیاء کو استقبال کرے ساں مرحبا بھی نبی صالح ولق صالح دنال خوش آمدید اکوے ساں اللہ فرمائے جبریل کو معزن مصطفیٰ پڑھے ساں جبریل دی آواز تے سوا لاکھ انبیاء کو نبی دا کلمہ پڑھوا چھوڑے ساں سب نبیوں کو سب بستہ کھڑا کرا کے تیرے محبوب کو اگو کھڑا کے امام الانبیاء دا تاج پوا چھوڑے ساں سارے نبیوں کو معراج زمین تے پر تیرے محبوب کو معراج عرش بری تے اللہ آقا جبرائیل گھن کے آئی یار کو اللہ آقا جبرائیل گھن کے آئی یار کو چم چم کے تلیوں جگاوی حسن دی سرکار کو سر نماری جبرائیل اللہ نے فرمایا گے ادب دا مقام ہے نورانی ملائکہ دا سردار حضرت جبریل رب نے اندھو توی پابندی تے قید لا چھوڑیے کہ اتھا ادب دا مقام ہے میرا محبوب آرام فرما رہی ہے اچھی آواز نہیں کرنی دروازے کو دستک نہیں مارنی ادب احترام نالا قدمات بوس کے دیونن تیرے نورانی لبنال کافوری ہونٹھنال جس ویلے میرے محبوب دے قدم مبارک تے ٹھنڈا کو سی میرا محبوب خود بخود بیدار ہوئے سی اللہ نے محبوب کو جگائے ادب اور احترام دے درس دیتے پوری دنیا کو اللہ فرمائے میں محبوب کو سلائے میرا انتظام تا دیکھو میں کیوں جو انتظام کیتے سوا لاکھ انبیاء کو پہلے جمع کر بلائے اور جبریل کو خادم بنائے جنت نورانی براق تے سوار کیتے آج اگر کوئی دنیا والا اپنے میرے محبوب کو سلامنا چاہ دے تو وہ انتظام کر کے پہلے دکھاوے چاہ پہلے سوا لاکھ انبیاء کو جمع کرے جبریل کو خادم بناوے جنت نورانی براق تے سوار کراوے والدعوہ کرے کہ محبوب سارے کول آ گئے اللہ فرمائے محبوب کو میں ہی سلا سکتا عظمت اور شان والا محبوب ہی میں جائے تھے انتظام بھی میں خدا دائے اللہ صحیح مانے ادب نصیب کرے اللہ سونے محبوب دا 70 پکا غلام بناوے اللہ میری توری حاضری کو قبول فرماوے میرے بھائی محمد ریاض صاحب بھائی اقبال صاحب دی محنت کو اللہ قبول فرماوے اللہ انہا دے رزق مال کاروبار اولاد صحت برکت عطا فرماوے ملک صاحب دی نظم تھی سی انشاءاللہ میرا ساتھی رفیق سفر رات رینا سفر تو کو سونے من مونے انداز